خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر۔ میں تہاڈے سامنے جس عنوان تے چند باتاں بیان کرنا چاہنا وہ ہے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شرعی حیثیت کیا ہے۔ دیکھو میرے بھائیوں، میرے بزرگوں، دوستوں، میلاد دا معنی ہے ولادت یعنی پیدائش، اور نال النبی دا لفظ لگ گیا یعنی کہ نبی علیہ السلام دی پیدائش۔ اور جشن دا معنی ہے خوشی، عید دا معنی بھی ہے خوشی، اور انہاں سارے الفاظ نو ملا کے انہاں دا معنی بنتا ہے کہ ولادت رسول دے موقع تے خوشی منانا، جشن کرنا۔ دیکھو سب تو پہلا یہ بات اپنے ذہن کے اندر بٹھا لو کہ ساڈا دین کی ہے؟ اسلام ہے نا ساڈا دین۔ اسی یہودی تے نہیں، اسی عیسائی تے نہیں، ساڈے نبی کون؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، خاتم النبی ساڈے نبی ہیں۔ اور دین اسلام ملتا کتوں ہے؟ قرآن و حدیث تو۔ اللہ نے قرآن نے بھی فرمایا ہے کہ کوئی اختلاف پہ جائے قرآن و حدیث کی طرف رجوع کرو، نہ حل ہوئے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگی کی طرف نظر دوڑاؤ کہ انہوں نے کوئی عمل کیتا ہے وہ تو مسئلہ حل ہو جائے گا، نہ ہوئے تو پھر اجماع صحابہ، پھر بعد دیاں گلاں قیاس جدو حل ملتا ہی نہ ہو۔ اور ایک بات تسی ذہن دے اندر اور بٹھا لو کہ اللہ دے رسول نے عبادت دا ہر طریقہ ساڑھے تک پہنچایا ہے۔ اللہ دے رسول نے ایک کم بالکل نہیں کیتا کہ کوئی نیکی ہوئی تے ساڑھے کو چھپا لی ہوئی۔ ایسا بھلا ہو سکتا ہے کہ اللہ دے رسول نے کوئی ساڑھے تو نیکی دا کم چھپا لیا ہوئے؟ نہیں، اللہ دے رسول نے ساری دی ساری جیڑی زندگی ہے تبلیغ دے اندر گزاری ہے تاکہ کوئی اللہ دا ایسا فرمان میرے کو لے نہ رہ جائے جیڑا میں امت تک پہنچا نہ دے۔ اور یہ ساریاں گلاں آپ دا عمل، آپ دا قول، آپ دی تقریری، آپ دے سامنے کوئی عمل کیتا گیا آپ خاموش رہے، وہ بھی کم جائز ہے، بندہ کر سکتا ہے۔ آپ نے حکم دیتا ہے تے وہ کم امر دے اندر آندا ہے، وہ کم کرنا لازمی ہے۔ آپ نے کم کیتا ہے، اسی وہ کم کر سکنے ہیں، دین ہے۔ میرے بھائیوں ساریاں باتاں قرآن و حدیث دے اندر موجود ہیں۔ دین مکمل ہو چکیا ہون نہیں، آج تو 1430-35 سال پہلے دین مکمل ہو چکیا سی۔ اللہ دے رسول تے دین مکمل ہویا ہے، اس تو بعد وحی دا سلسلہ ختم۔ ساریاں عبادتاں دے طریقے اللہ دے رسول نے اپنے صحابہ نے سکھائے نے۔ اگر تانوں کوئی شک ہوئے تے صحابہ دی زندگی دی طرف نظر دوڑاؤ، انہوں نے کیویں زندگی گزاری۔ اور یہ بھی بات کیا اے ہو سکتا ہے کہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کریے؟ کدے نہیں کر سکتے۔ وہی وہ جڑے لوگ کہندے سی اللہ دے رسول جی تانوں ویکھن تو بعد ساڈے سارے غم سانوں بھول جاندے نے، انہاں نالوں محبت زیادہ اسی کر سکنے؟ جتھے اللہ دے رسول دا اشارہ ہے اوتھے انہاں دیاں گردناں کٹی جاندیاں، انہاں نالوں زیادہ کوئی محبت اور پیار کرتا ہے؟ وہ ساڈے واسطے آئیڈیل تے نمونہ نے۔ جویں اللہ دے رسول فرماتے نے، فرمایا بیٹھ جاؤ، جتیاں والی جگہ تے صحابی کوئی کھڑا ہوئے اوتھے ہی بیٹھ جاوے۔ اللہ دے رسول دی فرما برداری ہے نہیں، انہاں رنگی کوئی فرما برداری کر سکتا؟ اسی تو انہاں دی خاک ورگے بھی نہیں، جتیاں دی خاک ورگے بھی نہیں۔ اور لوگ محبتاں دے اندر آ کے بڑے بڑے دعوے کرتے ہیں۔ میں محبت پیار دے نال سمجھانا گا۔ اللہ تعالیٰ میں نے صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے اور اللہ سانو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ آؤ ہن اپا پوچھئے دین کس چیز کا نام ہے؟ اللہ دا قرآن فرما رہے ہیں، فرمایا وما آتاکم الرسول فخذوہ، جس چیز دا حکم تو آڈا نبی توانو دے دے وے فخذوہ، اس کام نو تسی پکڑ لینا ہے،
وما نہاکم عنہ فانتہوا، جس چیز تو تہاڈا نبی تانوں روک دے وے او دے تو رک جانا ہے۔ فرمایا واتقوا اللہ، اللہ تو ہمیشہ ڈردے رہے آجے۔ دین کس چیز کا نام ہے؟ قرآن و سنت کا نام ہے۔ آپ نے فرمایا علیکم بسنتی، لازم ہے میری سنت نو پکڑ لو، لازم ہے تو آڈے دے، وسنت الخلفاء الراشدین المہدیین، جڑے خلفاء چار خلیفہ مؤمنان دے خلیفہ گزرے انہاں دے طریقے نو لازم پکڑ لو، جڑے ہدایت یافتہ لوگ نے انہاں دے طریقے نو لازم پکڑ لو، اے تواڈے واسطے دین ہے۔ فرمایا جس چیز تو منع کیتا جائے اس تو رک جاؤ، اے بھی تواڈے واسطے دین ہے۔ آؤ لوگو، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہر نیکی دا سانو طریقہ دسیا ہے۔ ہن دنیا دے معاملات دے اندر نظر دوڑاؤ، بندہ جو مرضی کھائے پیے، کوئی چنگا کھائے کوئی مندہ کھائے، کوئی اچھے لباس پہنے کوئی ماڑے لباس پہنے، کوئی جناب سادہ لباس پہنے کوئی کاٹن پہنے، انہوں کوئی ثواب نہیں ہے۔ وہ لباس غریب پہنے انہوں غربت دا ثواب کوئی نہیں، اچھا لباس امیر پہندا ہے انہوں اچھے لباس دا ثواب کوئی نہیں۔ اس ثواب کے چیز آئے جڑے نیک اعمال کر کے اللہ نو راضی کرنا ہے، او دا اجر و ثواب ملدا ہے۔ میں جڑی گل سمجھا رہے ہاں، دنیا دا معاملہ انجے سب کچھ تسی کھاؤ، جو کچھ دل کردا ہے پہنو، جڑا دل کردا ہے کاروبار کرو، جڑی دل کردا ہے گڈی استعمال کرو، جڑا دل کردا ہے فون استعمال کرو، اے دے اندر ثواب کوئی نہیں۔ ہر چیز دنیا دے اندر استعمال کیتی جا سکتی ہے، دنیا دے اندر صرف وہی استعمال نہیں کرنا جدے تو اللہ دے رسول منع فرما گئے۔ منع جس چیز تو اللہ دے رسول نے کیتا ہے، دنیا دے اندر صرف وہ چیزاں تو بچنا ہے۔ دنیا دے اندر جدا ثواب نہیں نا، ہن بندہ اچھے کپڑے پہنے، کوئی اناج کھائے، باجرہ کھائے، آٹا کھائے، انہوں ثواب تے نہیں، جو مرضی کھائے، لیکن اللہ دے رسول نے حرام دی پہچان کرواتی، حرام نہیں کھانا، سونا نہیں پہننا مرداں واسطے، ریشم نہیں پہننا، اللہ دے رسول نے منع فرما دیتا۔ جس چیز تو روک دیتا ہے دنیا دے اندر اسی اونا چیزاں تو روک لیں، قرآن و حدیث نے جس چیز تو روک دیتا ہے۔ دین دی واری آ جائے، جس عمل دا ثواب ہے اس دے اندر کی کلیا ہے، جو اللہ دے رسول نے کام کیتا ہے اسی او کرنا ہے۔ دنیا دے اندر جس چیز تو منع فرمایا صرف او تو منع ہونا ہے، رکنا ہے، تے عبادت صرف وہی قبول ہے جڑی اللہ دے رسول دے طریقے دے مطابق ہوئے گی۔ میں اپنی طرفوں نہیں کہہ رہا، اے حدیث سنیا جائے صحیح البخاری دی، حدیث نمبر ہے 5043، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، جو بندہ ساڈی سنت تو منہ پھیر لے گا، اعراض کر لے گا، کنڈ کر لے گا، اپنے طریقے شروع کر لے، فرمایا فَلَيْسَ مِنِّي، او بندہ ساڈے وچوں نہیں ہے، او دا تعلق ساڈے نال کوئی نہیں۔ اللہ دے پاک نبی نے فرمایا، جس نبی نے نماز پڑھن دے طریقے بھی سانوں دس دیتے، فرمایا صلو کما رأیتمونی اصلی، نماز انج پڑھنا جویں مینوں نماز پڑھدیاں ہویاں دیکھیا۔ حدیثاں موجود نے، آپ دا طریقہ موجود ہے۔ آؤ لوگو، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک ذرہ بھی نیکی چھپائی کوئی نہیں، ساری امت دے سامنے واضح کر دیتی۔ ایک ہی میں ہو سکتا ہے، قرآن اللہ دے رسول تے نازل ہویا ہے، ساڈے تواڈے تے نازل کوئی نہیں ہویا، ساڈے تواڈے واسطے نازل ہویا ہے، نازل اللہ دے رسول دی ذات تے ہویا ہے۔ سب نالوں پہلا آپ دے قرآن دے جڑے خادم بنے نے، طالب علم بنے نے، کون نے؟ اللہ دے رسول دے صحابہ نے، جنہاں نے سامنے بیٹھ کے انج کر کے پھٹیاں لے کر کے دے سامنے بیٹھ کے تعلیم حاصل کیتی ہے۔ آپ دے صحابہ نے قرآن نازل ہوندا ڈائریکٹ اللہ دے رسول فرماندے میرے صحابہ اللہ دا حکم آ گیا ہے، آیت سمجھو تے عمل کرو، صحابہ عمل کر کے دکھاندے۔ قرآن نازل ہویا اج تو 1450 سال ہو چلے نے، 1435-36 سال ہو گئے، 34-35 سال ہو گئے قرآن نازل ہو چکیا۔ اونا جنہ سمجھیا اونا اسی سمجھ کوئی نہیں سکدے۔ او مفسرین صحابہ
جنہ دے بارے اللہ دے رسول نے دعا فرمائی اللہم فقہہ فی الدین، اللہ انہاں نو دین دا فقیہ بنا دے، انہاں نے قرآن نو سمجھیا، اللہ انہاں نو دین دا قاری بنا دے، انہاں نے قرآن نو سمجھیا، اللہ انہاں نو ہادی بنا دے، انہاں دے ذریعے اللہم اجعلہ ہادیا وواہدیا واہدی بھی، اللہ انہاں نو ہدایت دے دے، انہاں دے ذریعے ہدایت دین والے لوگ بھی پیدا فرما دے، اللہ لوگ انہاں تو ہدایت حاصل کرن، اللہ ہدایت دا سر چشمہ انہاں نو بنا دے، قرآن نو سمجھیا اے سب تو پہلا انہاں لوگاں نے قرآن نو سب تو پہلا سمجھے۔ تے کوئی بندہ آج یہ کہے کہ فلاں آیت نو پڑھو تے اوتھے اللہ دے رسول دی ولادت تے جشن ثابت ہو رہے ہیں۔ میرے بھائیو، ہر بندے دے اللہ پاک نے دماغ دیتا ہے، ٹھیک ہے نا، ساڈا دین اسلام ہے، اللہ دے رسول نو نعوذ باللہ پتہ ہی نہیں سی۔ افسوس دی بات یہ ہے کہ کوئی بندہ اٹھ کے کہندا ہے لو جی اللہ پاک نے آدم علیہ السلام دا میلاد منایا، سیلیبریٹ کیتا، میں کنے سنیا ایسیاں لوگ دلیلاں دیندے نے کہ بندے دی عقل ہی ختم ہو جاتی۔ آدم علیہ السلام دا میلاد اللہ پاک نے منایا، دیکھو جی قرآن دی آیت پہلے پارے دے اندر، پہلے پائیے دے اندر ہی آ گیا کہ آدم علیہ السلام نو پیدا کیتا تے فرشتیاں نو فرمایا سجدہ کرو، جدوں اے پیدا ہو جان گے تے فرشتیاں سجدہ کیتا، جنہیں نہیں کیتا او ابلیس، دلیل کی دے رہے ہے جڑا نہیں کرے گا میلاد تے خوشی او شیطان ہے، جڑا کرے گا اللہ انہوں نوری بنا دے۔ استغفر اللہ معاذ اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ دے رسول نو اس آیت دا پتہ نہیں سی، اللہ دے رسول تے قرآن نازل نہیں ہویا، صحابہ کرام کوئی نہیں سکھیا، جاؤ کوئی مائدہ لا لے کہ اس آیت دی تفسیر دے اندر یہ بات ثابت کر کے دکھائے، اللہ دے رسول نے فرمایا ہوئے کہ میری ولادت دے بھی جشن بناؤ۔ وہ اللہ دے رسول، وہ دنیا شروع ہو رہی ہے، آدم علیہ السلام دا ذکر ہے، تسی مسلمان ہو، تہاڈا نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم خود کہندے ہو وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، دین اسلام تو علاوہ کوئی دین لے آؤ تہاڈا قبول ہی کوئی نہیں۔ تے ہن تسی لکھاں ہزاراں سال پہلے دیاں گلاں کر دیو، قبول نے تہاڈیاں۔ آؤ اگلی بات کریے، اور اگلی دلیل دین دینے لو جی سورہ مریم دے پہلے رکوع دا مطالعہ کرو، یحییٰ علیہ السلام پیدا ہوئے تھے، اللہ نے انہاں دا میلاد بیان فرمایا یحییٰ نو اسی پیدا کیتا ہے، او دے میلاد دا ذکر ہے۔ موسیٰ علیہ السلام دا سورہ قصص دے اندر پہلیاں آیتاں دے اندر میلاد دا ذکر ہے۔ جناب مریم علیہ السلام نو اللہ پاک نے عیسیٰ علیہ السلام عطا کیتے نے، انہاں دے میلاد دا ذکر ہے، انہاں تے اللہ نے خشک ٹہنیاں تو رزق دیتا، انہاں دے میلاد دا ذکر ہے۔ دلیل کی دیتی جا رہی ہے اللہ دے رسول دا میلاد منانا، جشن منانا، عید منانا، اتوں ثابت ہو رہا ہے خدا را عیسائیاں والا حربہ چھوڑ دیو، یہودیاں والے طریقے چھوڑ دیو، دین اسلام نو پہچانو۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ دے پاک پیغمبر اسلام نے فرمایا آج تواڈے تے تواڈا دین اسلام مکمل ہو چکیا ہے۔ تے جدوں اے آیت نازل ہوئی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے، یہودی آ کے کہن لگیا اگر اے یوم عرفہ والے دن اے آیت ساڈی تورات دے اندر نازل ہوندی، ساڈے تے نازل ہوندی تے اسی دو عید مناندے، عید دا تہوار مناندے، یعنی اللہ نے ساڈے تے ساڈا دین مکمل کر چھڈیا ہے۔ جناب عمر نے جواب دیتا، او سونے صحیح البخاری دے اندر ترمذی شریف دے اندر حدیث موجود ہے، جناب عمر فرمان لگے بس رہن دے، یوم عرفہ بھی ساڈی عید دا دن ہے تے اج جمعہ ہے ساڈی اے بھی عید دا دن ہے، اسانو اللہ نے بڑیاں بڑیاں عیداں عطا فرمائیاں نے۔ او بزرگوں تے دوستو عزیز بھائیو، اے تے ایک گل کن کھول کے سن لو، نماز جمعہ نو جمعہ مبارک دے دن نو اللہ دے رسول نے عید دا دن آکھیا ہے، حدیث دے اندر موجود، جمعے والے دن نو عید دا دن آکھیا حدیث دے اندر مل گیا نا، یوم عرفہ نو عید دا دن آکھیا صحیح البخاری ترمذی شریف دے اندر حدیث مل گئی نا، اور دو عیداں عید الاضحیٰ عید الفطر دا ذکر آیا قرآن و حدیث دے اندر موجود ہے نا، ملدیاں نے حدیثاں تے جشن عید میلاد النبی بھی کسی ضعیف حدیث تو کوئی ثابت کر کے دکھاؤ، جڑے تہوار عید دے نے اللہ دے رسول نے تعلیم دے دیتی ہے مسلمانوں تواڈے واسطے عید دے دن نے، تے تسی اللہ دے رسول دی پوری زندگی برول لو،
40 سال دے اندر آپ نے نبوت ملی، 23 سالہ زندگی آپ نے نبوت تو بعد گزاری. کوئی بندہ اللہ دے رسول دی زندگی دے اندر کوئی ایک حدیث ہی لے کے آ جائے، ضعیف ہی لے کے آ جائے. ڈاکٹر صاحب کہہ رہے ہیں، میں سن رہا، کہنے لگے عمل واس سے ضعیف حدیث ہی ہو جائے گی، ضعیف حدیث پہ پیش کر دیں. اللہ ہدایت عطا فرمائے. تسی انہاں دا 23 سالہ دور نبوت پرول لو، تو انہوں کوئی عمل نہیں ملے گا. ہاں جو عمل کرنا چاہیے تو انہوں میں وہ دسنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی پیاری حدیث ہے، سنیا جے صحیح حدیث. آپ دے کولوں سوال کیتا گیا، اے سونے نبی جی، اے تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی، ایک بات دا جواب دے دیو سونے ہو. تسی جناب اللہ سوموار دا روزہ رکھ دیو، ہر سوموار دا نفلی روزہ کیوں رکھ دیو؟ آپ نے جواب دیتا، او میرے صحابہ، اس دن میں پیدا ہویا، اللہ نے میں نو پیدا فرمایا سوموار والے دن، اور اللہ نے میں نو نبی بنایا ہے سوموار والے دن. اللہ پاک دی کرم نوازی تے میں اللہ دا شکریہ ادا کرنے واسطے روزہ رکھ رہا ہوں. اور بات یاد رکھو، حدیث دوسری موجود ہے. آپ نے فرمایا عید والے دن روزہ مسلمان نو منع کیتا گیا ہے. مسلمانوں عید والے دن روزہ نہیں رکھنا، نہ عید الاضحیٰ والے دن، نہ عید الفطر والے دن. حتیٰ کہ حدیث کے اندر بات موجود ہے، حسن درجے دی حدیث ہے، آپ نے جمعے والے دن بھی روزہ رکھن تو منع فرمایا. یعنی کہ سمجھیا جے نفلی روزہ صرف مخصوص کر لینا کہ میں جمعے والے دن ہی رکھاں گا. اس تو پہلا اگر کوئی بندہ جمعے رات دا رکھدا ہے، وچ جمعے دا رکھنا چاہے تے رکھ سکدا ہے. الغرض بات کرن دا مقصد ہے کہ صرف جمعے نو مخصوص کر کے روزہ رکھنا. اللہ دے رسول نے اے دے دو بھی تقریباً منع فرمایا ہے. حدیث صحیح حسن درجے دی موجود ہے. جیڑا بعد دے اندر ایک دن روزہ رکھدا ہے یا ایک دن پہلے رکھدا ہے او ملا سکدا ہے. ساری بات دا خلاصہ اے وے، عید والے دن اللہ دے رسول نے روزہ رکھن تو منع فرمایا ہے، تے آپ دی یوم ولادت والے دن سوموار دا آپ نے روزہ رکھیا ہے. حدیث ہے بھی موجود. انہاں دو تین حدیثاں تو کی مسئلہ مل رہا سانو، کی سانو جواب مل رہا ہے؟ سمجھو کہ آپ نے اپنی ولادت والے دن سوموار دا روزہ رکھیا ہے، تے آپ نے عید والے دن دا روزہ رکھن تو منع فرمایا، تے لوگ عید میلاد النبی ولادت والے دن منا رہے ہیں. لہذا اللہ دے رسول اگر فرماندے کہ میری ولادت دا دن عید دا دن ہے تے آپ روزہ کدی نہ رکھ دے. اس بات تو اے بات میری ایک اس حدیثاں تو اللہ سانو ہدایت عطا فرمائے. آؤ لوگوں سنو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو مدینے تشریف لے کے گئے، یہودی تہوار مناندے، اپنے اپنے تہوار انہاں دے دین دے مطابق، انہاں دی شرعی دے مطابق ہوندے. اللہ دے رسول جدو تشریف لے کے گئے، آپ نے فرمایا خوشی کیوں مناندے ہو، تہوار کس چیز نے؟ کہنے لگے اللہ دے رسول جی باو اجداد تو ساڈے طریقے چل دے آ رہے ہیں، اسی تہوار منانے ہاں. آپ نے فرمایا ابدالکم بہما خیرا منہما یوم الاضحیٰ و یوم الفطر. اللہ پاک نے تواڈے واسطے انہاں تہواراں دے بدلے بہترین خوشیاں تانوں یوم الاضحیٰ قربانی والا دن تے عید الفطر چھوٹی عید والا دن تانوں عطا کر دیتا ہے. انہاں عیداں دا ذکر حدیث ابو داؤد دے اندر موجود ہے. اور جمعے نو اللہ نے عید دا دن، اللہ دے رسول نے عید دا دن آکھیا، حدیث موجود ہے. یوم عرفہ نو اللہ دے رسول نے عید دا دن آکھیا، حدیث موجود ہے. لے کے آئے کوئی مائدہ لال جنہیں آکھیا ہے ولادت رسول بھی عید دا دن کسی حدیث دے اندر موجود ہوئے. یار میں تواڈے سامنے ہاتھ جوڑ کے میں بات بیان کرنا چاہنا، جس نبی نے سانو مسواک کرن دا اجر دسیا ہے تے طریقہ دسیا ہے. آپ نے فرمایا مسواک منہ نو پاک کرن دا آلہ تے رب دی رضامندی حاصل کرن دا ذریعہ ہے. اس نبی نے سانو سالانہ تہوار جشن عید میلاد النبی کیوں نہیں دسیا؟ جس نبی نے دسیا ہے کہ واش روم جانا ہے تے پہلے بایاں پاؤں رکھنا ہے. اللہم انی اعوذ بک من الخبث والخبائث. او میرے امتیو دعا پڑھے آج جنات کو بچ جاؤ گے. فارغ ہو کے جناب اعلیٰ غفرانک باران دیا پڑھنا ہے. جس نبی نے واش روم جان تے باران دے طریقے دسے، اس نبی نے سانو سالانہ جشن میلاد النبی دا طریقہ کیوں نہیں دسیا؟ کہ جس نبی نے فرمایا رستے دے اندر جاندے ہاں تانوں کنڈا نظر آ جائے، پتھر نظر آ جائے، ہٹا دیا کرو، لاکا صدقہ دن تواڈے واسطے اللہ دے ہاں نیکی لکھ دیتی جائے گی.
جس نبی نے فرمایا کوئی ٹہنی درخت دی رسے دے اندر پریشان کر دی ہوئے انہوں کر دیو تاکہ مسافر نو پریشانی نہ ہوئے. اس نبی نے سالانہ تہوار جشن عید میلاد النبی دے جڑے اسی اج منا رہے ہیں بدعت, اللہ دے رسول نے کیوں نہیں سانو دسیا, کیوں چھپا لیا؟ جس نبی نے فرمایا کہ سائے دار درخت دے تلے پیشاب نہ کرنا, ہڈیاں پئیاں انہوں تے پیشاب نہ کرنا, جنات دا کھانا ہے رہائش انہاں دی, آپ نے کیوں نہ دسیا کہ جس نے عید میلاد النبی بھی ایک ہویا کرتا ہے تہوار نے کی ہے؟ جس نبی نے فرمایا راہ چل دی جگہ تے پیشاب پخانہ کرو گے لعنت کرن گے لوگ, اس لعنت تو بچ جایا جے. اس نبی نے سانو جشن میلاد تے رسول دے موقع تے عید مناون دا کیوں نہیں سبق دیتا؟ خدا را اللہ دے قرآن نو سمجھو, اللہ دے رسول دے فرمان نو سمجھو. لوگ طرح طرح دیا دیسا دلیلاں پیش کر دینے, لوگ توڑ مروڑ کے مسائل نو پیش کر دینے صرف ایس پیٹ دی خاطر دے اپنے مسلک نو بچان دی خاطر. اور میں ممبر رسول تے کھڑا, اللہ نے جنی ہمت اور توفیق عطا کی دیئے, اللہ دے رسول دا کوئی بھی فرمان ایسا ہوئی ہے ہی کوئی نہیں جڑا آپ نے فرمایا اے اج میری ولادت دا دن ہے, اٹھو جشن منائیے, اٹھو محفل کرو, اٹھو نعت خوانی کرو. آپ دی نعت خوانی آپ دی موجودگی دے اندر صحابہ تو سب تھے, لیکن آپ نے فرمایا کہ ولادت دا دن آ گیا ہے, چلو دیوانے محفل کریے تے جشن منائیے. ایسا کوئی فرمان توانو ذخیرہ حدیث دے اندر کوئی نہیں ملے گا. تے لوگ جناب اعلیٰ آیت پیش کرنے لگے, فرمایا کہندے نے قل بفضل اللہ, کہہ دیو اللہ دا فضل ہویا, وبرحمتہ, اللہ دی رحمت دے تو یہ فابی ذالکا, پس اے دے ذریعے فلیفرحوا, تسی خوش ہو جاؤ. حدیث دا ترجمہ ہے کہ اللہ دا فضل تو آڑے تے ہویا, اللہ دی رحمت تو آڑے تے ہو جائے, اے دے تے خوش ہویا کرو. فلیفرحوا, خوش ہو جائے کرو, پس چاہیے کہ وہ خوش ہوں. ترجمہ کیتا گیا خوشی مناؤ, تسی خوشی مناؤ. ادا ترجمہ کیتا گیا یفرحوا, دا معنی کہ وہ خوش ہو جائیں. تے جناب اعلیٰ اے ترجمہ کیتا گیا تسی خوشی مناؤ. اللہ نے توانوں قیامت والے دن تے سوال کرنا ہی کرنا ہے, انشاءاللہ ہوتے فیصلے ہو جان گے. تے اللہ دے رسول نو میں ایک آخری مین تے ایک پوائنٹ تے گل کراں گا. اللہ دے رسول نو انہاں آیتاں دی سمجھ کوئی نہیں آئی. صحابہ نے قرآن کوئی نہ سمجھیا کہ تسی سمجھ گئے ہو. آج دا مولوی جناب ملا سمجھدا ہے پیا, اللہ دے رسول دی ذات سمجھ نہ سکی. اگر سمجھ سکی ہے لے آؤ اللہ دے رسول دا کوئی عمل لے کے آؤ کہ جی میں تسی ایتھوں خوشیاں ثابت کر رہے ہو. اللہ دے رسول نے فرمایا ہو صحابہ خوشی ہو جاؤ, خوشیاں منایا کرو. کتے کوئی کہندا ہے واما بنعمت ربک فحدث, جیڑیاں نعمتاں اللہ دیاں تواڈے تے نے انہاں نو یاد کریا کرو. اے تو بھی میلاد ثابت کیتا جا رہا ہے. میں پھر کہاں گا انہاں پاگل نہ بنا سیدھے سدھے لوگاں نو پٹے رسیاں تے نہ لا. اللہ دے رسول نو انہاں آیتاں دی سمجھ ہوندی, اللہ دے رسول نو انہاں آیتاں دی نعوذ باللہ سمجھ نہیں لگی جیڑی تینوں لگ گئی ہے. اگر آپ نے سمجھیا ہے قرآن مکمل سمجھیا ہے نا, پھر صحابہ کو یہ بات نو چھپایا کیوں ہے؟ اگر پہنچایا ہے تے پھر حدیث دے اندر کوئی دلیل لے کے اگر تو سچا ہے, ہاتو برہانکم ان کنتم صادقین, اگر سچے ہو تے کوئی دلیل لے کے آؤ, نہیں تے تواڈیاں نیکیاں تے اے محفلاں تے اے جشن تے ٹرالیاں تے جلوس ناچ گانے ڈھول ڈمکے تانوں اجر کوئی نہیں دلان گے. آؤ لوگو, اللہ دے پاک پیغمبر اسلام نے واضح فیصلے کر دیتے. پھر پتہ کی کہی دے او کوئی ممنوع تے دکھاؤ, منع ایک منع ہے کہ جشن عید ولادت رسول دے موقع تے اسی جشن منائیے, کوئی عید منائیے, کوئی منع ہے؟ او اللہ دے بندیوں سیدھے سادے لوگوں نو نہ پاگل بناؤ. او ڈاکٹر صاحب میں انہاں دے بیان تے گل کر رہا, زیادہ افسوس ہوتا ہے کہ ایک پڑھے لکھے پھر بیوقوف بننا. کہندے نے کہ تسی سوال کرو کہ کیوں نہ منائیے, یہ کیوں پوچھتے کہ کیوں مناتے ہو, تسی منع بخا دیو. اچھا منع دکھا دیے. مغرب دیاں 3 رکعتاں فرض نے. فرض کنے نے مغرب دے 3, 4 پڑھ لو. اج تسی 4 پڑھیا جے, کیوں نہیں پڑھو گے؟ اللہ دے رسول نے نہیں پڑھی, نہیں پڑھی. آپ نے منع کیتا ہے, آپ نے کتے فرمایا کہ مغرب دیا 4 رکعتاں نہیں پڑھنی بھائی تسی, مغرب دے 3 پڑھنی. آپ نے کتے فرمایا عشاء دی نماز تسی عصر دے ٹائم پڑھ لو, منع فرمایا نہیں فرمایا. وہ اللہ دے بندیوں نیکی دی دلیل اللہ دے رسول دا عمل ہوندہ ہے. ایویں تے تسی لوگاں نو بیوقوف بناندے ہو.
نیکی جڑی اللہ دے رسول نے کیتی ہے وہ حدیث دے اندر موجود ہے، وہ لے کے آ۔ اللہ دے رسول نے مغرب دیا 3 رکعتاں پڑھیاں میں تاں پڑھنا، اللہ دے رسول نے عشاء دی نماز سرخی غروب ہون تو بعد پڑھی ہے لیٹ پڑھی ہے میں تاں پڑھنا، اللہ دے رسول دا عمل ہے میں تاں کرنا پیا۔ ایک صحابی رسول نے چھینک آئی تو انہوں نے کیا الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، کوئی غلط تو نہیں کیا، الحمدللہ تمام تعریفہ اللہ واسطے، والصلاۃ والسلام علی رسول اللہ، درود و سلام اللہ دے رسول دے۔ کسی نے کوئی غلط کیا؟ صحابی رسول فرماندے نے بات سنو بھائی، اے عمل تیرے نالوں زیادہ اسی جاننے ہیں، اگر تے اللہ دے رسول نے کیتا ہے تے دلیل لے کے آ، نہیں تے پھر سزا واسطے تیار ہو جا۔ اللہ دے رسول نے عمل نہیں کیتا تے تو کیوں کہن دے والصلاۃ والسلام علی رسول اللہ؟ اینی پوچھ ہوندی ہے نیکی اوہی قبول ہے جڑی اللہ دے رسول نے کیتی ہے۔ تے آؤ ہن میں تانوں منع دسنا کہ کتنے آیا انہاں دا۔ یہ جننے بھی تہوار ہے کوئی ایویں جناب ثواب سمجھ کے نیکی سمجھ کے کیتے جاندے نے، صحابہ کرام نوں پورے دین دا پتہ نہیں چلیا سی۔ قرآن و سنت سے کیوں نہیں دلیل دیندے تسی؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پہلی حدیث آپ نے فرمایا من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، جو بندہ کوئی ایسا عمل کردا ہے جڑا ساڈی سنت دے مطابق کوئی نہیں، اسی وہ عمل کوئی نہیں کیتا، اپنے اعمال انہیں گھڑ لینے، اپنے طریقے گھڑ لینے، یا دوسرے الفاظ ایسے حدیث دے سنے آجے من عمل عملا لیس علیہ غیر امرنا فہو رد، ساڑھے طریقے تو علاوہ کوئی دوسرے طریقیاں تے نیکی کردہ ہے فہو رد، کوئی قبول کوئی نہیں رد دے۔ اینا الفاظ دے نال مل جل دل دے الفاظ کنیاں کتاباں دے اندر آندے نے، آؤ میں تھوڑے سامنے نام پیش کرن لگے ہاں۔ حدیث صحیح البخاری دے اندر ان الفاظ نال موجود، مسلم شریف دے اندر، ابو داؤد دے اندر، ابن ماجہ دے اندر، مسند احمد دے اندر، امام شوکانی نے نقل فرمائی، ابن تیمیہ نے نقل فرمائی، فتح الربانی دے اندر موجود، امام ابن حزم نے نقل فرمائی، مجموع الفتاوی دے اندر، تفسیر ابن کثیر دے اندر بعد موجود ہے، صحیح ترغیب دے اندر موجود ہے، صحیح الجامعہ دے اندر موجود، غایت المرام دے اندر موجود، ابن حبان دے اندر موجود، یعنی ساریاں کتاباں دے اندر الفاظ کڑے موجود نے جڑا عمل اللہ دے رسول دی سنت دے مطابق نہیں، آپ نے کیتا نہیں، تو آڑا عمل قابل قبول کوئی نہیں۔ یہ حدیث کہہ رہی ہے، اے جی دلیل میں تنوں دے رہے ہیں، منع کیتے جی، پھر جیڑی مرضی نیکی کر لو، منع کیتے، ایک 3 دی جگہ تے 4 پڑھو، فجر دیاں 2 دیے بنا تے 4 پڑھو، زیادہ ثواب ملے گا، نہیں پڑھو گے اللہ دے رسول نے نہیں کیتی، اللہ دے رسول دا طریقہ نہیں۔ جدو سنت نبی دی مننی نہیں، اہل سنت صدان دے کی مانے، ناراض نہ ہویا جے، ناراض نہ ہوئے جے، خدا را ناراض نہ ہویا جے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا ایک بات دی دلیل میں تانوں اللہ دے رسول دی حدیث پیش کر سکنا، کسے مسئلے تے میرے نال گل کر لے جے۔ اللہ سانو ہدایت عطا فرمائے، دل دکھے تے میں معذرت چاہنا، میں ایک گل کر رہا تفسیر دے اندر آ کے، جدو سنت نبی دی مننی نہیں، اہل سنت صدان دے کی مانے، جدوں قول صحابی دا رد کرنا، والجماعت کہان دے کی مانے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی 23 سالہ نبوت والی زندگی، حدیث ایک لے کے آ جاؤ، میں منن واسطے تیار ہاں، میں اعلان کراں گا جشن ولادت تے رسول دا۔ ایتھے ایک گل پلے بن لے آ جے، ولادت تے رسول دا کوئی منکر کوئی نہیں، آپ دی پیدائش دا کون منکر ہے؟ دے محدثین نے نقل فرمائی ہے کہ آپ 9 ربیع الاول سوموار والے دن صبح دے وقت پیدا ہوئے، کون اندہ منکر ہے؟ کوئی انکاری نہیں، آپ پیدا ہوئے۔ مسئلہ ہے جشن عید دا، جڑے جلوس کڈے جاندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی کوئی حدیث پیش کوئی نہیں کر سکتا، جاؤ بندے کو پوچھ لے آجے، علماء کو پوچھ لے آجے، اگر اللہ دے رسول دے قرآن اترے آئے آیتاں پیش کر دے جے، اللہ دے رسول نو سمجھ کیوں نہیں آئی، تو انہوں سمجھ کیوں آ گئی ہے؟ اگر انہوں نو آئی ہے تسی سمجھ دیو اے نیکی ہے، اگر نیکی سمجھ دیو تے اللہ دے رسول نو اس نیکی دا پتہ ہوئے گا یا نہیں ہوئے گا؟ کہن گے جی پتہ ہوئے گا، اگر پتہ سی تے سانو دسیا کہ نہیں
دسیا، اللہ دے رسول نے دسیا ہوئے گا، اگر دسیا ہے تے ہاتھو برہانکم، ایک دلیل لے کے آؤ اسی مننا واسطے تیار ہاں۔ اگر یہ نیکی کوئی نہیں پھر اللہ دے رسول نے دسیا کوئی نہیں۔ اگر آپ دے اللہ دا قرآن نازل ہوندا آپ اس بارے ضرور سمجھ دے، ایک قرآن اللہ دے رسول نے سانو سکھایا ہے، ہن اسی دین نو سکھاواں گے کہ دین ہے وے قرآن کہہ رہا ہے۔ اللہ دے رسول دی زندگی دے اندر کوئی دلیل دے نہیں سکدا۔ صحابہ دی زندگی دے اندر آ جاؤ، خلفاء راشدین دا دور گزریا، امیر المومنین دا دور گزریا ہے، کوئی بندہ دلیل لے کے آ جاوے کوئی نہیں لے آ سکدا۔ جاؤ بندے تانوں اعلان چیلنج، ایک حدیث لے کے آؤ، کسی صحابی دا طریقہ لے کے آؤ، او جو اللہ دے رسول دے جناب پروانے سن بڑا پیار کر دے سن، ایک دلیل انہاں دی طرفوں لے کے آ جاؤ، میں منان واسطے تیار ہاں۔ اس بعد تابعین دا دور آیا، امام ابو حنیفہ، امام بخاری، امام داود، امام نسائی، امام ترمذی، امام ابن ماجہ، امام مسند احمد، جاؤ مشکات المصابیح بھی کتاب پئی ہے، بڑیاں بڑیاں حدیثاں دی کتاباں پئیاں نے، کوئی دلیل لے کے آؤ نہیں ملے گی۔ اس بعد آ جاؤ تبع تابعین دا دور آئے گا، کوئی تلاش کر کے دیکھ لو کوئی ثبوت نہیں ملے گا۔ ہن میں تانوں دسنا یہ شروع کدوں کم ہویا ہے، میں دلیل دینا ایندا آغاز کدوں ہویا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نام تے جڑا انہاں نے بدعت ایجاد کیتی ہے، ایدا آغاز مصر دے شہر دے اندروں آغاز ہو رہا ہے۔ تقریباً آپ دے جان تو بعد 4 صدیاں بعد، 400 سال بعد ایک عبادت دے نام تے اے بدعت نو ایجاد کیتا گیا۔ مصر دے اندر بہت بڑے علامہ مفتی محمد بخیت اپنی کتاب دے اندر لکھ دینے احسن الکلام فیما یتعلق بالسنت والبدعۃ من الاحکام، ایک کتاب دا نام ہے، لکھ دینے صفحہ نمبر 44 445، صفحہ نمبر 44-45 یعنی 4445 دے اندر لکھ دینے سب تو پہلا فاطمی حکمران مصر دے اندر حکمرانی کرنے والے 6 میلاد منا دے، 7 میلاد منا دے، سارا سال تہواراں دے اندر گزار دیں دے، اونا حاکم وقت دا بھی جناب اعلیٰ برتھ ڈے منانا، اونا جناب اعلیٰ نیو ایئر منانا اپنے ملک دا، اللہ دے رسول دی ولادت دا جشن منانا، میلاد رسول جڑا اج منایا جا رہا ہے، اونا نے جناب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا میلاد منانا، سیدہ فاطمہ دا میلاد منانا، سیدنا حسن و حسین کریمین رضی اللہ تعالی عنہم اجمعین دا میلاد اونا نے منایا سب تو پہلا۔ اس تو پہلا توانوں کوئی ثبوت نہیں ملے گا۔ تے انہاں مصر دے ایک اور بہت بڑے شیخ لکھ دینے، انہاں دا نام علامہ تقی الدین احمد بن علی المقریزی، کتاب دے اندر لکھ دینے المواضع والاعتبار بذکر الخطط والاسار، اپنی کتاب دے اندر لکھ دینے فاطمی حکمران شیعہ نے سب تو پہلا اے بدعت دا آغاز کیتا۔ سارا دن جلوس نکال دے، شام نو کھانے پک دے، بڑے بڑے چیف جسٹس سے بڑے بڑے قاضیاں دے لوگاں دے اندر تقسیم کیتا جاندہ مال کھانا، اج وہی طریقہ بنایا جا رہا ہے۔ آؤ لوگو اس تو بعد تیسری دلیل میں تو انہوں دے سکنا مصر دے اندر ادا آغاز ہویا ہے۔ علامہ ابو العباس احمد بن علی قلقشندی انہاں دا نام ہے، انہاں نے سبح العاشا فی صناعت الانشاء دے اندر لکھے آئے 12 ربیع الاول نو فاطمی حکمران جلوس نکال دیتے جناب اعلیٰ بدعت نو بڑا شور شرابے دے نال منا دے، حالانکہ اللہ دے رسول دے اے فرمان نہیں، آپ دا طریقہ نہیں، صحابہ دا عمل نہیں، تابعین دا عمل نہیں، تبع تابعین دا عمل نہیں، امام محدثین دا عمل نہیں، اے بدعت اللہ دے رسول نے فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، بدعت گمراہی ہے تے ہر گمراہی تو انہوں جہنم دے اندر لے کے جائے گی۔ سنتات عمل آئے تے جناب اعلیٰ سنت عمل تو دور چلے جانے ہیں، اسی فلاں پیر دے بیعت ہو گئے، اسی فلاں جناب اعلیٰ فلاں پیر دی گل مانے ہیں، حدیث نو پیچھے چھاڑنے ہیں، نعرہ لانے ہیں حرمت رسول پر جان بھی قربان ہے۔ یار اللہ دے رسول دا اے طریقہ کوئی نہیں ہے، حکم کوئی نہیں، اینا اکھاں نے ویکھیا ہے، تسی بھی دیکھو گے پیراں دے اندر چانجراں پائیاں نے، منہ تے دوپٹہ کوئی نہیں، تے خود ویڈیو بنان والیاں عورتاں تے جشن آمد رسول دے چنڈے لہرا رہی نے۔ اللہ دے رسول آئے تو آنو پردہ کران واسطے تسی انہاں دی تعلیم تو دور ہو کے انہاں نال محبت دا اظہار کر رہے ہو۔ تسی دیکھو گے لوگ کیک کٹ دے ثواب ہوندا ہے، ٹرالیاں پریج پریج کے سارا دن
لوگوں بھی پریشان تے آپ بھی پریشان، اللہ دے رسول دی تعلیم نہیں۔ اللہ دے رسول دی تعلیم ہوندی تے حدیث دے اندر موجود ہوندی، صحابی دا عمل ہوندا۔ خدا را انہاں لوگاں انہاں لٹیریاں تو باز آ جاؤ، قرآن و سنت نو پڑھو۔ اللہ دے رسول نے فرمایا ہے کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ساری دی ساری زندگی تواڈے کول اللہ دے رسول دی پئی ہے، اونوں ویکھو، او دے اندر جو اللہ دے رسول نے نیکی کیتی ہے وہی قابل قبول ہے، اور کوئی عمل قبول نہیں۔ نیکی دا عمل اللہ دے رسول دے طریقے دے مطابق ہی قبول ہے۔ اور وڈی گل ہے 12 ربیع الاول نو کنے پیدائش لکھی ہے، کیڑا ہے ذرا دلیل تے لے کے آؤ، کنے کے لوگاں نے انہاں دی تحقیق دے مطابق کہ 12 ربیع الاول نو جلوس نکالدا ہے، خوشیاں اللہ دے رسول دی پیدائش دے دن۔ او خدا دا خوف کرو، پیدائش والے دن 9 ربیع الاول تے اکثر بلکہ کثیر بہت زیادہ محدثین دا اجماع ہے کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے تے وفات تے اتفاق، وفات یعنی کہ وفات تے اتفاق پیدائش دے اندر اختلاف ہے، بعض نے 9 ربیع الاول کیا ہے، بعض نے 2 محرم نو کیا ہے، بعض نے 2 ربیع الاول نو کیا ہے تے لیکن وفات تے سارے نے 12 ایسے امام اور محدثین نے جنہاں نے آپ دی وفات 12 ربیع الاول لکھی ہے۔ ایک دی کتاب دا حوالہ میرے سامنے 15 حوالے موجود نے۔ بھلے ہوئے ہو اللہ دے بندو، سمجھو تے اپنے پیارے نو سمجھاؤ تے سیدھے رستے تے لے آؤ۔ اللہ دے رسول دی وفات دا دن، آپ دی عمر کنی؟ 63 برس، آپ دنیا تو گئے نہیں گئے؟ دیکھو صحابہ کرام نے آپ نو غسل دیتا، آپ نو دفنایا، آپ دی قبر کیتے جی مدینہ شریف مسجد نبی دے اندر، روضہ رسول دے اندر۔ آپ فوت ہوئے نہیں ہوئے۔ اے اللہ تعالیٰ سانو سمجھ عطا فرمائے۔ آپ دی 63 سالہ زندگی ہے۔ صحابہ کرام اللہ دے بندو تسی آج کہہ رہے ہو اللہ دے رسول پردہ فرما گئے، انج ہو گیا انج ہو گیا، اللہ دے رسول آندے نے فلاں گھرے آ گئے، تو لوگ خود کہندے نے کہ ہمارے گھر میں ہو جائے چراغا، یا رسول اللہ ساڈے گھرے بھی آؤ، ساڈے گھر روشنی ہو، نالے کہندے ہر جگہ تے حاضر و ناظر عقیدہ تے درست بناؤ، ہر جگہ تے حاضر و ناظر تے پھر بازار سجان دا مقصد ہی کی اللہ دے رسول دے پہلے موجود نے تے اللہ دے رسول نے زندگی گزاری چلے گئے۔ صحابہ کرام فرماندے نے سبت علی الایام فرنا لیالیا، ساڈے تے جو مصیبتاں آئیاں نہیں اگر دن تے پہ جاندیاں دن راتاں دے اندر تبدیل ہو جاندے، تسی خوشیاں منا رہے ہو۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے آپ دی جان تو بعد 6 مہینے زندہ رہی ہیں، کدی مسکراندے نہیں ویکھیا سیدنا علی فرماندے۔ بلال رضی اللہ تعالی عنہ سب تو پہلے مؤذن رسول نے حبشہ تو آ کے بڑی ریکویسٹ کی تھی کہ اذان سنا دیو، کہنے لگے اذان میرے کو نہیں کی جانی، اگے میں اذان کہندا اللہ دے رسول تے نظر میری پی جاندی سی، میں نے اللہ دے رسول نظر نہیں آندے تے میرے کو اذان نہیں کہی جانی، مجبور کیتا حسن حسین رضی اللہ تعالی عنہم اجمعین، کہنے لگے اللہ اکبر اشہد ان محمد رسول اللہ تے گئے نا جی اشہد ان محمد رسول اللہ کہہ تے غشی کھادی تے گر گئے، ہوش آیا تے پوچھیا، فرمایا کہہ رہے تانوں دسیا ہے کہ اللہ دے رسول نظر نہیں آندے، اگے میں اشہد ان محمد رسول اللہ کہنا سا اللہ دے رسول مینوں مصلی تے بیٹھے نظر آ جاندے سن، مسجد نبی دے اندر نظر آ جاندے سن، میرا دل خوش ہو جاتا۔ خدا را صحیح عقیدے دی پہچان کرو۔ صحابہ کرام فرما روندیاں سیدنا عمر فاروق رضی اللہ تانوں اصل نا دین اسلام تو دور رکھیا گیا، تانوں حدیث نہیں کوئی پڑھن دیندا، تانوں حدیث دے مطالعہ تو دور رکھیا گیا ہے، اللہ ہی بس سانو ہدایت دے۔ صحیح البخاری دے اندر کتاباں بڑیاں دے اندر حدیث موجود ہے، حدیث دے اندر شک بھی کوئی نہیں، کتے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار نکالی، فرمایا خبردار کوئی کہے گا کہ اللہ دے رسول دنیا تو چلے گئے میں ان کی گردن اڑا دیاں گا۔ اللہ دے رسول جی میں جناب موسیٰ علیہ السلام کچھ دنوں واسطے گئے سی نا کوئی طور تے، اوویں گئے نے واپس آ جان گے، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ چلیا، فرمایا اے ہو گیا ہے، آپ سیدھے ممبر رسول ممبر مسجد نبی دے اندر تشریف لے گئے، فرمایا ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، خطبہ دیتا آپ نے آیت پڑھی وما محمد الا رسول، جی دے وچ آندا ہے کہ اللہ دے رسول اگر کبھی فوت ہو جان، اگر شہید ہو جان تو تسی اپنے قدمہ تو پھر جاؤ گے، تو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فوراً سمجھ گئے، کہندے نے سانو انج لگدا ہے جی میں آیت نازل ہی اج ہوئی، اسی تے بھول گئے سی کہ اللہ دے رسول بھی دنیا تو جانا ہے، فوراً سارے غصے ٹھنڈے ہو گئے۔ تو کدھر کوئی صحابی سیدنا عبداللہ بن عباس صحیح البخاری دی حدیثاں پڑھاندے ہیں، انج بخاری دے اندر حدیث موجود ہے، پڑھاندے اکھاں دے اندروں آنسو جاری ہو گیا، یوم الخمیس کہندے ہیں، سوال کیتا گیا یوم الخمیس تو کی مراد ہے؟ آپ نے فرمایا وما ادراک ما یوم الخمیس، تانوں کی پتہ یوم الخمیس دا دن کیڑا دن ہے؟ یہ جمعرات دا دن ہے جس دن اللہ دے رسول تے بیماری نے غلبہ پایا، آپ دوبارہ اٹھ نہیں سکے، اسے بیماری دے اندر اللہ دے رسول نو پیارے ہو گئے، وہ اللہ دے رسول زندہ ہوندے تے جناب ابوبکر صدیق آپ دی موجودگی دے اندر حجرے مبارک دے اندر آپ موجود، آپ مصلی تے کھڑے ہو کے نمازاں پڑھاندے،
خدا را اللہ پاک سنو ہدایت عطا فرمائے، جو سنے اللہ تعالیٰ سن سمجھن دی توفیق عطا فرمائے۔ پھر بھی کسی بندے نے کوئی شک ہوئے سوال کر سکتا ہے، انشاءاللہ الرحمن میں حق بات دی گواہی دینے واسطے تیار ہاں، اور انشاءاللہ اس دا ثبوت دینے واسطے تیار ہاں۔ اللہ میرے علم دے اندر برکت دے اور مینوں باعمل عالم بنائے۔ اللہ تعالیٰ دعا ہے کہ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔